ان میں بلا تاخیر خطاب واسطے دعوت دینا مقرر شیری زباں وائزش خوشلہان شیر راوی حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب۔ لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا آمنت بالله صدق الله العظيم او دوزخ وچ نہیں سڑ دے جڑے پاک نبی دے تابعدار جی ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی ایکو کام کرو ایکو سمجھ آئے ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی ابو بکر میرے پیغمبر دا جنے بھار نبوت چایا جی او دیاں نیکیاں سب تو زیادہ جیے پاک نبی فرمایا جی جیڑا چارانو نہیں مندا جیڑا چارانو نہیں مندا سو رب دی او غدار جی ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی اجھی کو سبحان اللہ گالے سچی تو آنو دسنا وانا بولا کدی جھوٹ جی
آقا ہاتھ اٹھا کے منگ دے رہے اللہ دے دے عمر فاروق جی گل سچی توانو دسنا وانا بولنا کہم دی جھوٹ جی آقا ہاتھ اٹھا کے منگ دے رہے اللہ دے دے عمر فاروق جی اللہ عمر سانو عطا کر دے مولا عمر سانو عطا کر دے سالو تنگ کر دے کفار جی ابو بکر عمر عثمان و علی اے چار نبی دے یار جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سونا عثمان جی رب دی رات دے وچو مال دے ون جدو سونا کرے اعلان جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سونا عثمان جی رب دی رات دے وچو مال دے ون جدو سونا کرے اعلان جی جدو رب دی راہ وچ مال دے دے جدو رب دی راہ وچ مال دے دے ویندے رہ جاندے سی یار جی جدو رب دی راہ وچ مال دے دے ویندے رہ جاندے سی یار جی ابو بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو جدو وچ میدان دے آندے سی دیندے کافرانو سی نسا یارو کئی ڈر دے ہی نس جاندے کئی ڈر دے ہی نس جاندے کئی بن دے ستابے ادار جی ابو بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ رب العالمین برادر مکرم حضرت مولانا قاری عبدالخالق عابد صاحب اللہ تعالیٰ انہ دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے انہ دے نال جتنے دوستانے مل کے آج دی اس بزم نو سجایا عظمت صحابہ کانفرنس دا تمام انتظام کیتا ادھے اندر تعاون کیتا حصہ پایا محنت کیتی کھانا تیار کیتا اللہ سارے بھائیاں دی دنیا بھی سونی بنائے تے اللہ آخرت بھی سونی بنائے اور اللہ رب العالمین بھائی محمد راشد صاحب انہوں نے بڑا کی بہترین کھانا تیار کیتا اللہ تعالیٰ جس میری بہن نے کھانا تیار کیتا ہے اللہ بیت اللہ دی زیارت نصیب فرمائے حافظ محمد نسیم صاحب اللہ نے دے علم و عمر اندر برکت فرمائے تسی جتنے دوست احباب آئے اللہ قدم قدم تے حفاظت فرمائے میرے بعد انشاءاللہ میری جماعت دے مایا ناز خطیب پاکستان بلبل قرآن بادی شیر بیان شیر راوی حضرت مولانا
قاری محمد یاسین بلوچ صاحب انشاءاللہ جامدار شامدار خطاب فرمان والے دعا ہے اللہ تعالیٰ بلوچ صاحب دے علم و عمر اندر برکت فرمائے۔ میرے تو قبل مولانا محمد زبیر قاسمی صاحب نے بڑا ہی شامدار جامدار اور ولولہ انگیز خطاب فرمایا۔ اللہ تعالیٰ مولانا محمد زبیر قاسمی صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ آج دی کانفرنس دا عنوان ہے عظمت صحابہ۔ ویسے تے میرے ذمے عنوان حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دے والے نہ لگایا گیا انشاءاللہ او بھی نال اسلامی ٹچ جویں انہوں کیا ہے اسلامی ٹچ نال انشاءاللہ حضرت بلال دا بھی ذکر کرانگے، لیکن جیڑا اشتہار تے موضوع ہے او دے تحت گفتگو دا ہونا بھی ضروری ہے۔ علماء کرام اپنے اپنے عنوانات بیان فرما چکے نے۔ عظمت صحابہ کانفرنس دا مقصد ہے تو عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ، مرتبہ اور رفعت صحابہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے اصحاب بڑی عظمت والے، بڑی شان والے، بڑے مقام والے، بڑے مرتبے والے۔ وجہ کیا ہے؟ آج دنیا تے کوئی استاد پڑھان والا ہوئے نا او دے شاگردی کلاس اندر شاگرد 50 ہون 100 200 شاگرد ہوئے، 200 شاگرداں تے استاد پوری محنت کرے تے پوری محنت دے باوجود 200 شاگرداں وچوں کوئی 20 شاگرد بھی فاسٹ ہے۔ فاسٹ کنے ہوندے نے؟ کوئی ایک فاسٹ آ گیا، 2 آ گئے۔ پوری محنت بھی استاد کرے نا 2-4 فاسٹ ہوندے نے تے ایتھے پڑھان والے محمد رسول اللہ نے تے پڑھن والے صحابہ نے تے نبی دے سارے شاگرد ہی فاسٹ آئے۔ نبی دے سارے شاگرد ہی کیوں؟ کیونکہ رب دے قرآن نے آکھے ہے رضی اللہ عنہم ورضوا، میں اللہ اپنے تمام نبی دے صحابہ تے راضی ہو گیا تے صحابہ سونے رب تے راضی ہو گئے۔ اجھی کہہ دے سبحان اللہ۔ میرے نبی نے فرمایا میرے اصحاب میرے صحابہ دے وچوں ادنا جی صحابی ایک مٹھ جمع دی رب دی راہ وچ خرچ کر دے تے تواڈے وچوں کوئی احد پہاڑ جنہ سونا بھی خرچ کر دے تو اس مٹھ جمع دا مقابلہ نہیں ہو سکتا۔ دعا کرو اللہ ساڑھے سینے اندر صحابہ دی محبت پیدا فرمائے۔ آپ ویکھنا صحابہ دیاں قربانیاں ان سوچن والی گالے 100/100 نمبر صحابہ نے کیویں لے، صحابہ نو اینا شان کیویں ملیا، صحابہ نو اینا مقام کیویں ملیا، آخر صحابہ دے کیڑے کام سن جڑے سونے رب نو پسند آ گئے، وہ کام تو آڑے سامنے رکھاں گے۔ ہو سکتا ہے ساڑھے بھی جو کسی نو سمجھ آ جائے اونا گلنا تے عمل کر کے اللہ دا محبوب بندہ بن جائے۔ کہہ دیو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے آ پروانے آ توجہ کرنا۔ مالک کائنات فرما دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ رب العالمین اعلان فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی دنیا دے اندر بسنے والے لوگاں نو اعلان فرما دے وہ بے شک جڑا بندہ چاہتا ہے میرا اللہ میرے نال محبت کر لوے، میرا اللہ میرے نال پیار کر لوے، میرا اللہ میرے تے اپنا فضل فرمائے، میرا اللہ میرے تے اپنا کرم فرمائے، انہوں چاہیدہ وے میرے محبوب پیغمبر دا تابعدار بن جائے، میرے مصطفیٰ نال محبت کرنے والا بن جائے، میرے نبی نال پیار کرنے والا بندہ وے۔ اے نوجوانوں گونگی کلیاں دیو باشیو اردا گردوں آنے والیو محترم مہمانو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میرے نبی دے یارانو اینا شان کیویں ملے آؤ۔ اے بے کھڑا میرے نبی دا یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ امام کائنات بیت اللہ دے اندر نے جدو میرے پیغمبر نے لا الہ الا اللہ دی صدانو بلند کیتے مکے والے آنے آپ
آپس اندر مشورہ کیتا وے محمد دیاں یاراں نو کٹیا جائے محمد دیاں یاراں نو ماریا جائے محمد دیاں یاراں نو سزاواں دتیاں جاوے اتنا ستاؤ محمد دے نال ساتھ دین والا کوئی نظر نہ آئے امام کائنات بیت اللہ دے اندر آئے نے نا اے مکے دے سردار آپس اندر بیٹھے گلاں پہ کر دینے میٹنگ پہ کر دینے میرے محبوب نبی قریب آئے نے آقا فرمان دینے مکے دیو جوانو مکے دیو سردارو قولو لا الہ الا اللہ اللہ دے سامنے چکن والے بن جاؤ اللہ دے سامنے دعاواں کرن والے بن جاؤ اللہ دے سامنے التجاواں کرن والے بن جاؤ اللہ دے سامنے سجدے کرن والے بن جاؤ مکے دیاں جواناں نے مکے دیاں سرداراں نے میرے مصطفیٰ نو پکڑے آتے مارنا شروع کر دیتا امام کائنات صلی اللہ علیہ وسلم نو کوئی میرے نبی نو تماچے پہ مار دے کوئی میرے مصطفیٰ نو ٹھڈے پہ مار دے کوئی کمری والی سرکار نو تکے پہ دنداوے ایک جانے والا گیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول پہنچے عرض کر دے ابو بکر تیرے نبی نو مکے والے ستائی جا رہے نے تیرے نبی نو مکے والے ماری جا رہے نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے سنیا جناب صدیق دوڑ دیاں اج بیت اللہ دے اندر داخل ہوئے نے جدو بیت اللہ دے اندر آئے نے ویکھے آوے مکے دے سردار میرے نبی نو ماری جا رہے نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ قریب آئے نے اج سردارانو پیچھے ہٹایا میرے مصطفیٰ دے ابو بکر چوک گئے نے اے چوکے اس وجہ دو نے اگر کوئی تماچا مارن والا تماچا مارے او تماچا ابو بکر نو لگ جائے پر کمدی والی سرکار نو نہ لگے اگر کوئی ٹھڈے مارن والا ٹھڈے مارے ابو بکر دا وجود آدھرے پر سونے مصطفیٰ نو زخم نہ آئے سونے پیغمبر دے پریشانیاں نہ آوے آپ فرما دینے مکے دیو سردارو نہ مارو میرے محمد نو نہ مارو میرے نبی نو نہ ستاؤ دسو تے صحیح میرے نبی نے تو انو کی آکھے ہے تے مکے دے سرداران دینے اے بڑا آیا محمد دا غمیدی ابو بکر نو پکڑ لو محمد نو چھاڑ دے وہ میرے مصطفیٰ نو چھوڑے آؤ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو پکڑ لیا ابو بکر نو مارنا شروع کر دیتا گونگی کلیاں دیو نوجوانوں گلہ کرنیاں بڑیاں سوکھیاں نے جلسے سننے بڑے سوکھے نے اسلام دی خاطر مارا کھانیاں بڑیاں اوکھیاں نے اسلام دی خاطر پریشانیاں دا سامنا کرنا بڑا اوکھاوے حضرت صدیق اکبر نو مار رہے نے اینج چک کے کسی نے گریبان تو پکڑ کے چک کے زمین تے مارے دوسرا سردار قریب آئے صدیق اکبر دے سینے دے بہ گیا نالی اپنا جوتا اتارے ہے ابو بکر دے چہرے تے جتیاں مارن لگ گیا اتنا مارے حضرت صدیق اکبر بے ہوش ہو گئے جدو بے ہوش ہو گئے نا مکے دیاں سردارہ سمجھے ابو بکر وفات پا گئے مکے دیاں سرداراں سمجھے ابو بکر وفات پا گئے نے ابو بکر صدیق دے خاندان دے نوجوان آئے حضرت صدیق اکبر نو اٹھایا وے کسے بازوان تو پکڑے کسے پیران تو پکڑے حضرت صدیق نو کار لے کے چلے گئے نے کوئی ہاتھ پہ عمل دے کوئی پیران دیاں تلیاں پہ عمل دے حضرت صدیق اکبر نو ہوش نہیں آ رہی تے خاندان والے بڑے پریشان نے باپ بھی بڑا پریشان ہے ماں بھی بڑی پریشان ہے حضرت صدیق اکبر نو بڑی دیر بعد ہوش آئی ہے تے قبیلے دے جواناں دینے ابو بکر تیری طبیعت دا کی حال ہے ابو بکر تیری صحت دا کی حال ہے آپ فرما دینے جوانوں اس تو پہلا مہینوں دسو میرے نبی دا کی حال ہے اس تو پہلا مہینوں دسو میرے محمد دا کی حال ہے اے میں تے رب نے اعزاز نہیں دیتے اے میں تے رب نے شانہ نہیں دیتیاں قبیلے والے آندے نے ابو بکر اجے بھی او دا نام پہ علی نامے جیدی خاطر اتنیاں مارا پیاں نے اجے بھی او دا تذکرہ پہ کرنا میں لے ابو بکر آج دے بعد اسی تینوں نہیں ہو چھڑانا آج دے بعد اسی تیری حمایت نہیں ہو کرنی آج دے بعد اسی تیرے دروازے
نہیں ہو لگڑا خاندان والے ناراض ہو کے چلے گئے ماں نے دروازہ بند کیتا اج جلدی نال کھانا لے کے آئیے وے میرے پترا کھانا کھا لو ابو بکر کھانا کھا لو صبح دا کچھ نہیں ہو کھاتا حضرت صدیق فرماتے نہیں امی میں کھانا نہیں کھانا اتنی دیر میں کھانا نہیں کھانا جنی دیر میں مصطفیٰ دا دیدار نکل لینا ماں اگر تو میرے نال محبت کرنی ہے امی ایک بار مینوں نبی پاک کو لے جا ماں ایک بار مینوں مصطفیٰ کو لے جا رات دا اندھیرا چھایا وے ابو بکر صدیق ماں دے کندھے دے سارے زخماں دے نال چور چل دیاں جدو دارے ارکم اندر پہنچے نے نا میرے مصطفیٰ دیاں نظرہ پہیاں کسے آکھیا سونے ابو بکر آ رہے ہیں ابو بکر آ رہے ہیں میرے نبی کھڑے ہو گئے پیغمبر نے صدیق نو اپنے سینے نہ لایا حضرت صدیق دیاں ہچکیاں بج گئیوں آقا فرماتے نے ابو بکر صبر کر ابو بکر صبر کر اللہ خیر کرے گا صدیق دس تیری طبیعت دا کی حال ہے عرض کرتے نے سونے میں تے تواڈی طبیعت دا پوچھنا آیا مینوں چین ہی نہیں ملیا مینوں سکون ہی نہیں ملیا میں آکھیا میں اپنے نبی نو تے ویکھا سونے کتے میرے آن اندر دیر تے نہیں ہوئی سی کتے میرے پہنچن اندر لیٹ تے نہیں ہوئی کوئی گہرا زخم تے نہیں آیا آقا فرماتے نے نہیں ابو بکر اے نوجوانوں اے میں تے مالک نہیں فرماتے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ اچھی کہہ دے سبحان اللہ جے تسی نہ کہی دے بلوچ صاحب نے آ جانا جو چیا کو سبحان اللہ لو جی تسی کئی بھی یہ پھر بھی آ گئے اللہ انہا قدم قدم مبارک فرمائے اچھی کہہ دے آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات کرنا چاہنا ہوں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ایویں یہ نہ شام نہیں پایا 100/100 نمبر ایویں نہیں لے گئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے جو اعلان کیتا ہے لا الہ الا اللہ مکے دے اندر ایک جوان ادا باپ اللہ نو پیارا ہو گیا وے ادی والدہ نے اگے شادی کر لئی اپنے چچا دے کار اندر زندگی گزار دا پہ آوے ایدہ نہ رکھے عبدالعزہ تے اپنے چچا دے کار اندر وقت پہ گزار دے وقت گزر دیوں میرے پیغمبر نے بیت اللہ نو چھوڑے آؤ امام کائنات مدینہ منورہ وال چلے گئے جدو نبی پاک مدینے چلے گئے جویں دن گزر دینے اوے عبدالعزہ دیاں اداسیاں بڑھ دیاں جا رہیاں نے ایک دن شام واپس آئے بکریاں لے کے اپنے چچا نو بلایا عرض کرتے نے چچا ہن میرا مکے دل نہیں لگدا میرا دل کرتے مدینے چلا جاوا تے چچا نے آکھے عبدالعزہ خیر تے ہے نا چچا میں سونے نبی دا کلمہ پڑھے ہے میں تے انتظار کر رہے آسا او سجدہ ہے میرا چاچا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے پر نبی پاک مکہ چھڑ کے مدینے چلے گئے نے ہن میرا دل کرتے جڑی باقی زندگی ہے امام
امام کائنات دے قدماں اندر گزار دیواں سونے مصطفیٰ دے پیچھے گزار دیواں چچا نے اتنی بات سنیے اپنے بھتیجے نو پکڑیا مارنا شروع کر دیتا مار مار کے اتنا ماریا بھتیجا بے ہوش ہو کے زمین تے گر گیا وے جدو ہوش آئیے نا چچا میں مدینے جانے چچا نے پھر پکڑیا تے مارنا شروع کر دیتا اے میں صحابہ نے نہ شام نہیں پایا پھر مار مار کے بے ہوش کر دیتا عشاء دا ٹائم ہو گیا ہوش آئی چچا میں مدینے جانے چچا میں مدینے جانے آکھیا بھتیجے سننا جے باز نہیں ہو آیا اے تیرے باپ دی جڑی وراثت ہے اے زمین تینوں نہیں ملنی اے بکریاں تینوں نہیں ملنی اے اٹھ تینوں نہیں ملنے اے بینک بیلنس تینوں نہیں ملنا چچا کوئی گل نہیں جے سا مک گئے پھر بھی تے مینوں کچھ نہیں ملنا جے ساواں دی ڈوری ٹوٹ گئی پھر بھی تے سب کچھ تھی رہ جانے بس میرا دل کر دے ایک بار دیدار مصطفیٰ ہو جائے چچا میں مدینے جانے چچا نے آکھیا بھتیجے سن لا اے جڑا تیرے جسم تے لباس ہے اے لباس بھی میرے پیسے آدھا اے لباس اتار دے تے جا چلا جا گونگی گلیاں دے نوجوانوں اصل اسلام واسطے کیڑے دکھ ویکھے نے اسی کیڑیاں پریشانیاں ویکھیاں نے اشتہار لگ جاندے نے لوگ جمع ہو جاندے نے بھی گوڈالیاں تے علماء آ جاندے نے لین کلودراں تے علماء آ جاندے نے سپیکراں دے بندوبست ہو چکے نے علماء اپنے وقت تے بیانات کردے نے کیڑیاں تکلیفاں ویکھیاں نے کیڑے دکھ ویکھے نے سن والے آ کیڑے دکھ ویکھے نے بیانات کرن والے آ دکھ تے اے نے کہ تن دے کپڑے بھی نہ رون دکھ تے اے نے باپ دی وراثت بھی نہ ملے دکھ تے اے نے مار مار کے چچا بے ہوش کر دے وے انج کر کے کپڑے بھی اتار دیتے لے چچا کپڑے لے لا پر مینوں مدینے جان دے مینوں مدینے جان دے اے چلے آجے مدینے دا راہی چلدیاں خیال آیا رات ہو گئی تے دن بھی چڑھنا ہے جدو دن ہوئے گا میرے جسم تے کپڑے ہی نہیں ہونے میں کپڑے کتھوں لاواں دوڑ دیاں ماں دے دروازے تے پہنچے ہے دروازے تے دستک دیتی نا اندروں آواز آئی کون ہے دروازہ کھٹکھٹان والا عرض کر دینی امی میں تیرا عبدالعزا آیا ہوں امی میں تیرا پتر آیا ہوں بیٹا صدقے قربان جاواں ہونے میں دروازہ کھولنی امی بوا نہ کھولی امی دروازہ نہ کھولی میرے تن تے کپڑے ہی کوئی نہیں امی چچا نے میرے کپڑے بھی لوا لے پترا خیر تے ہے نو امی میں مدینے والے دا کلمہ پڑھے ہے ماں تیرے گھر اندر میرا کوئی پرانا سوٹ ہی پیا ہوئے کوئی پرانا جوڑا پیا تے دے دے امی میں مدینے جانا ہے تے ماں نے آکھیا اپنے پیو دادے دا دین چھڑی آئی اے پرانا جیا ٹاٹ اٹھایا ماں نے باہر سن دیتا اس ٹاپ دے دو حصے کیتے نے ایک لاکھ نال بن لے آؤ ایک کپڑے کندیاں تے رکھ لے آؤ اوے نوجوانوں اکیا نہ کرو اسلام دی خاطر تھکیا نہ کرو اسلام دی خاطر اسی تے 4 گھنٹے بہ نہیں سکدے اے مدینہ پونے 500 کلومیٹر دا سفر ہے تے جسم تے کپڑے بھی کوئی نہیں اے چلے اے مدینے دا راہی کتے دن چڑھے کتے راتاں پئیوں کتے بھکھاں کٹیوں کتے درختاں دے پتے کھائے ٹردیاں اے پیراں دے اندر چھالے بن گئے ہے کوئی ایسا جوان جڑا کہ مولانا اسلام دی خاطر میرے پیراں وچ بھی چھالے بنے سن اسلام دی خاطر میرے ہونٹ بھی خشک ہوئے سن اسلام دا راہی چلے اے قدماں اندر چھالے بن گئے بے ہوش ہو کے زمین تے گر گئے جدو ہوش آئیے اپنے آپ نو مخاطب ہو کے آندے نے بیلیا ایک بار مدینے پہنچ جا کملی والی سرکار دا دیدار ہو جاوے سفر کرتے ہیں جدو مدینہ منورہ اندر پہنچے نا میرے نبی دیاں نظرہ پہیاں نا توجہ کرنا غار کرنا رات دا خندیرہ چھائے مسجد نبی اندر آئے سوچ دینے رات تھی گزارنا وہاں فجر دی نماز ہوئے گی سونے مصطفیٰ آنگے جدو کلے بیٹھے تے رون لگ گئے پتہ گئے نا بونگی کلیاں دیوں نوجوانوں بندہ کلا ہوئے دکھ یاد کرے اکھاں برد جان دیوں نے عبدالعزا دیاں ہچکیاں بج گئیاں میرے نبی دے کنہ اندر آواز پہنچی
آقا فرماتے نے عائشہ انج لگ دے جویں میری مسجد اندر کوئی دکھی آیا ہے، انج لگ دے جویں میری مسجد اندر کوئی ہچکیاں لے رہے ہے، میرے مصطفیٰ نکلے نے جدو قریب پہنچے نا آقا فرماتے نے کون ہے میری مسجد دے اندر رونے والا، کون ہے میری مسجد دے اندر ہچکیاں لین والا؟ عرض کرتے نے سونیا عبدالعزیٰ اج میرے نبی نے رحمت والے بادو پھیلا لے، کملی والی سرکار نے سینے نہ لایا، آقا فرماتے نے بیلیا میں تے روزانہ تیرا انتظار کرتا سا، سونیا تو انو کمیں پتا چلے آکھے عبدالعزیٰ جدو تو مکہ چھڑ کے چلے آسے آسمان تو جبرائیل آ گیا، سونیا ایک تیرا دیوانہ آ رہے ہے، کار بھی لٹا دیتا ہے مال بھی لٹا دیتا ہے، اے کپڑے بھی چچا نے لے لے، آقا فرماتے نے پیارے آج دے بعد تیرا نام عبدالعزیٰ نہیں ہوئے گا، آج دے بعد تیرا نام عبداللہ ہوئے گا۔ میں صحابہ نے انہا شان نہیں پایا، عظمت صحابہ عظمت صحابہ، تو انہوں کی پتہ ہے صحابہ نے کی کچھ ویکھیا ہے، پھر پتہ ہے میرے نبی نے عزت کی نہیں دیتی ہے، توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یار مسجد نبی دی اندر امام کائنات دی موجودگی دی اندر صحابہ کرام دی موجودگی دی اندر ایک دن قرآن دی تلاوت پہ کر دینے، میرے مصطفیٰ تشریف فرمانے، عبداللہ بلند آواز نال قرآن پڑھ رہنے، اچھی آواز نال قرآن دی تلاوت کر رہنے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آئے نے، عمر نے سنے آوے فرماتے نے عبداللہ خبردار خبردار ایستا قرآن پڑھ ایستا قرآن پڑھ، تینوں پتہ نہیں سونے مصطفیٰ تشریف فرمانے تے نبی دیوں دیاں تو اڈی آواز اچھی نہ نکلے، نبی دیوں دیاں تو اڈی آواز بلند نہ ہوئے، ایستا قرآن پڑھ تیری آواز بڑی بلند ہو رہی ہے کہ تیری وجہ تو میرے نبی باتیں پریشانی نہ بن جائے، اتنی گل کی تھی ادھر میرے مصطفیٰ سنے رہنے، آقا فرماتے نے عمر خبردار خبردار، عمر عبداللہ نو نہ روکی، عمر عبداللہ نو نہ روکی، عمر تینوں کی پتہ ہے میرے یار نے کیڑے کیڑے دکھ ویکھے نے، میرے یار نے کیڑیاں کیڑیاں پریشانیاں ویکھیاں نے، میرے یار نے کیڑیاں کیڑیاں مصیبتاں دا سامنا کیتا ہے، اے میرے صحابہ سن لو، اے عبداللہ مینوں ایڈا پیارا لگدا ہے، عبداللہ ایستا پڑھے پھر بھی اجازت دے، عبداللہ بلند قرآن پڑھے پھر بھی اجازت دے۔ جے صحابہ نے قربانیاں دیتیاں تے میرے نبی نے بھی پھر انہاں دیاں قربانیاں دا مول موڑے، پھر رب کولوں تمغے جنت دے لے کے دیتے نے، پھر قرآن نے آکھے اے اولئک ھم المفلحون، پھر قرآن کو کہنا پہ اے اولئک ھم الراشدون، پھر قرآن نو آکھنا پہ اے اولئک ھم المؤمنون حقا۔ دعا کرو اللہ صحابہ دی محبت ساڑے دل اندر پیدا فرما، ایویں تے نہیں نا عظمت صحابہ، صحابہ نے بڑے دکھ ویکھے، مدینہ منورہ مسجد نبوی ہے، اللہ تانوں وی اودا دیدار نصیب فرما، کچھ کہہ دو آمین۔ گلی گوندی مدینے دی ٹورن داتا مزایاں دا، اچھی کہہ دیو اللہ دونوں سارے مدینے لے جائے، قاری عبدالخالق سمیت لے جائے، توڑے نال نالی بلوچ صاحب نو لے جائے، تے بلوچ صاحب نے اللہ اتھے ہی رکھ لے، کیوں بھئی ہن ماشاءاللہ خدمت کر کے نا لوڑ سانو بھی بڑی نہیں اللہ انہاں دی عمر دراز فرمائے، تے ویسے جمیں تھے کلونیاں پاکستان جدھر جاؤ کلونیاں ہی کلونیاں، اللہ مدینے میں کوئی پلاٹ دے کچھ ہی کہہ دے گلی ہوندی مدینے دی ٹورن دا تام زایاں دا او باغوں دے کھجوراں
دے او باغوں دے کھجوراں دے پھرن دا تا مزا آندا او باغوں دے کھجوراں دے پھرن دا تا مزا آندا گلی ہوندی مدینے دی ٹرن دا تا مزا آندا میرے تو میں نہیں ڈردا اے موت کی دل آنی میرے تو میں نہیں ڈردا اے موت کی دل آنی قبر ہندی بکی اندر قبر ہندی بکی اندر مرن دا تا مزا آندا پھر کہہ دیو مرن تو میں نہیں ڈردا اے موت کی دل دیانی قبر گندی بکی اندر مرن دا تا مزا آندا گلی گندی مدینے دی ٹرن دا تا مزا آندا جی کہہ دیو سبحان میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا ایویں صحابہ نو انہی عظمتاں نہیں ملیاں ایویں صحابہ نو انہا شام نہیں ملے آؤ اے مشہور واقع ہے حضرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہ دا پتہ کہنا جدو بلال نے آکھیا لا الہ الا اللہ او دے بعد بھی حضرت بلال امیہ دیاں بکریاں بھی چار دے سن امیہ دیاں بکریاں نو پٹھے بھی باندے سن امیہ دے گھر دیاں صفائیاں بھی کر دے سن امیہ دے دانیاں نو پسائی بھی کر دے سن ساریاں گلاں من دے سن ایک کوئی گل نہیں منی او گل کیڑی ہے امیہ آخدہ لات بھی اللہ ہے منات بھی اللہ ہے حبل بھی اپنا اللہ ہے عزہ بھی اللہ ہے تے بلال آدھے نہیں میں کملی والی سرکار کو لو سنے ہیں امام کے نام فرمام دنے بلال اللہ احد انہیں پکڑ کے مارنا شروع کر دیتا ایویں عظمت صحابہ نہیں ہو گئی حضرت بلال نے بھی بڑے دکھ ویکھے نے کہ بلال دے ہتھاں نو ہی بن دیتا اے پیراں نو ہی بن دیتا چک کے حضرت بلال نو تتی ریت تے چھوڑ دیتا سارا دن سورج تڑپاندا رہیا تے ریت بھی تڑپاندی رہی شام ہوئی تے امیہ دے دس خدا کونے بلال آدھے نے ربی اللہ احد اللہ کاللہ ہے انہیں مارنا شروع کر دیتا ایک دن انج کیتا گالم در رسی پا لئی اے چھوٹے چھوٹے بچیاں دیاں چوڑیاں پتھراں نال بھر دیاں تے بچے پتھر مار رہے بلال مکے دیاں بازاراں اندر ٹر رہے اللہ احد وقت گزر دیاں ایک دن تے انتہائی کر دیتی ہے آگ دے انگاریاں دا بستر بنا دیتا ہے حضرت بلال نو ہاتھ کڑیاں لگیاں نے اے لے کے انگاریاں دے قریب آ گئے آکھیا بلال اے جڑا آگ دے انگاریاں دا بستر ہے نا اے تیرے واسطے تیار کیتے اگر تو رب دی توحید نہیں چھڑے گا ان انگاریاں تے لٹا دیتا جائے گا گونگی کلیاں دے نوجوانوں مسئلے کرنے بڑے سوکھے نے گلاں کردیاں بڑیاں سوکھیاں نے پورے آگ دے انگاریاں دے بستر تے لیٹنا بڑا اوکھا ہے او یار ایک بندہ آگ دا انگارا چک کے اپنے ہاتھ تے ہی رکھ لوے تے پتہ لگ دے اللہ نے بلال نو کڈا حوصلہ دیتا سی اسی تے چاند سیکنڈ آگ دا انگارا اپنے ہاتھ تے نہیں رکھ سکدے اے سامنے جناب پورا بستر ہی بنے ہے حضرت بلال فرما دینے مینو اس بستر تے لیٹنا بھی منظور ہے مگر اللہ احد اللہ ایک ہے کئیاں لوگاں نے ہتھاں تو پھڑیا کئیاں نے پیراں تو پکڑیا چک کے نانگاریاں تے سوٹ دیتا حضرت بلال تڑفن لگ گئے آکھیا
بھاری پتھر لے آؤ، اے بھاری پتھر لے آ کے حضرت بلال دے سینے تے رکھ دیتے، اگ دے انگارے بھی جلا رہے نے، لوگ مذاق اڑا رہے نے۔ حضرت صدیق دا گزر ہویا تے میرے مصطفیٰ کل پہنچے نے، عرض کرتے نے سونے آج تے امیہ نے اخیری کر دیتی ہے، اگ دے انگاریاں دا بستر بنایا ہے، اتے تواڈے یار بلال نو لٹایا ہے تے میرے نبی دیاں کھاں برس گئیاں۔ آقا فرماتے نے ابو بکر جلدی جائیں میرے بلال نو آزاد کرا دے، ابو بکر بلال نو آزاد کرا دے۔ مکے اندر بلال دا قبیلہ تے ہے کوئی نہیں، مکے اندر بلال دا خاندان تے ہے کوئی نہیں، آج چاچے تائے ہوندے تے روڑا پاندے، آج پرا ہوندے تے نال کھڑے ہوندے، آج ماں پیو ہوندا تے کسے نو کو جاخدا، بلال دا ایتھے ساڈے بنا کونے۔ ابو بکر جلدی جاؤ میرے بلال نو آزاد کرا دے۔ حضرت صدیق واپس مڑے نے، میرے نبی نے پھر آواز ماری، ابو بکر جے تیرے کول پیسے نہ ہوویں تے کسے کولو ادھار پھڑ لویں، جے آپ کول پیسے نہ ہونی کسے کولو ادھار لے لئی، پر میرا بلال آزاد کرا دی۔ بلال نے بڑے دکھ ویکھ لے نے، بلال نے پریشانیاں بڑیاں ویکھ لیاں نے۔ حضرت صدیق گئے نے تے نبی دے یار بلال نو آزاد کرایا، حضرت عباس کو ادھار پھڑیا، اپنا سونا غلام دیتا تے کالا غلام بلال لے لیا، سونا تے چاندی بھی دیتی، حضرت بلال نو آزاد کرایا۔ ادھر میرے مصطفیٰ انتظار پہ کر دے رہے، جدوں میرے نبی دے قریب بلال پہنچے نا، تصور کرو بلال دی حالت کی ہوئے گی، بال بکھرے ہونگے، اے جسم تے زخم ہونگے، اے قدم بھی سڑے ہونگے، اے وجود تے چھالے بنے ہونگے یا زخم ہونگے، باز انگارے گر گے ہونگے تے باز آگ دے انگارے جسم دے اندر ہی ٹیک گے ہونگے۔ تے نبی دا یار قریب پہنچی ہے، میرے نبی نے سینے نہ لایا، بلال دیئے ہچکیاں بج گئیاں، اجرون لگے جمیں ماں تو پچھڑیا بچہ ماں دے سینے لگ کے رون دے۔ میرے نبی فرماتے نے بلال صبر کر، سادہ دن کو جے نہیں رہنے، آج اوکھے دن نے ایک وقت آئے گا، اللہ سوکھے دن بھی لے آئے گا۔ اے میں نہیں عظمت صحابہ سن دے صحابہ نے کڑیاں قربانیاں نے جڑیاں نہیں دیتیاں۔ ادھر بلال آگ دے انگاریاں تے مصطفیٰ نو نہیں چھڑیا، ادھر ایک سولی تے لٹکان لگے، ایک سولی تے لٹکان لگے نے، رون لگ پے۔ کہن آلیاں نے آکھیا لگدا ہے آنا ہے کہ میری جگہ تے محمد ہندہ، فرمایا نہیں، آدھے نے جے نہیں تے ہاں کر دے، کاش کہہ دے ایک باری ساڑھے سامنے، ایک بار کہہ دے، آکھن نہ کڑا مول لگدا ہے، ایک بار کہتے دے کاش میری جگہ تے محمد ہندہ تینو چھڑ دنیا جان بچ جائے گی۔ آدھے نے وہ ظالم ایک بار کہنے کہیں دے مولی نہیں لگدا، قیامت تک دنیا آخدی رہے گی۔ خبیب نے ایک بار بھی نہیں سکھیا، خبیب نے ایک بار بھی نہیں سی آکھیا، تو میں اس وجہ تو نہیں رو رہا، میں تو اس وجہ تو رو رہا۔ واہ سونیا، اللہ نے کوئی جان دیتی سی، ایک ہی جان سی جڑی آج قربان ہو جائے گی۔ خدا 100 جانا دیندہ، بار بار روح پلٹ دی رہی دی، سولی چڑھا دے رہی دی، تے میں محمد دا کلمہ بلند کردہ رہی دی۔ ایمیں شانہ مل گئی نے، ایمیں تو نہیں۔ میرے نبی جنت جا رہے ہیں، فرمایا کون ہے جڑا میری اگے جا رہے ہیں؟ محبوب اے او یار ہے جڑا آگے دے انگاریاں تے لے رہے ہیں، اے او یار ہے جنہوں ہاتھ کڑیاں لگیاں سن، جنہوں پتھر بھی مارے گئے، انہیں آکھے اللہ احد، اللہ کلا ہے، اللہ بولو بولو اللہ حبش آئی شان تک لے۔ بڑی میں فرمائشاں سن پر ٹائم کوئی نہیں۔ حبش آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے تے چڑھ کے اذان تک لے۔ آقا پوچھ دے جنت دے اندر چلتا کونے ہور پیا، چلتا ہے او زمین او پر جنتاں دے وچ شور پیا۔ اونچی کہو سبحان اللہ۔
اپنی کمپنی دے شیر توانو سناواں گا جے گج کے آکھے سبحان اللہ اللہ نال جی پیار پائے انگاریاں تے امیہ لٹھائے اللہ نال جی پیار پائے انگاریاں تے امیہ لٹھائے گل دے اندر سنگل پائے گل دے اندر سنگل پائے لوگ پتھر مارن لگ پے لوگ پتھر مارن لگ پے احد اغدیو بول پیا چل داغے او زمین او پہ جنتاں دے وچ شور پیا اذان پہلی سنان والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا اذان پہلی سنان والا وضو نبی نو کران والا ڈاچی نبی دی چران والا حکم کانے جد بھی کیتا حکم کان جد بھی کیتا اے سن کے بلال دوڑ پیا چل دا گئے او زمین او پہ جنتاں دے وچ شور پیا چند اشعار بھائی محمد راشد صاحب کی ندی خصوصی فرمائش تے باپ دی عظمت نہیں بس اے اشعار سن کے نہیں پلوچ صاحب نے انتظار نہیں کروانا اے اشعار صرف سن لو باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا دس خاں انجدا حوصلہ غور کیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے کندے باپ دے بچپن دی اسواری سے پینگی ہتھاں دی جھوٹنی وکھرے ندارے سے بچیاں دے دکھ کدے بھی باپ نہیں سہیندا اے پتراں دے دکھ دھیاں دے دکھ کدے بھی باپ نہیں سہیندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے